صوفی احمد علی گھوڑا لے کے دریائے راوی دے وچ آ گیا ہے تے اج دا ولاگ جیہڑا ہے نا، تہاڈی خدمت وچ بھیجنے آں۔ تہانوں ضرور پسند ہوسی۔ تسی ایہہ دریائے راوی the area ویکھ رہے نے، ایہہ پتھراں دا بن بدھا ہویا، کھمب توں اسی تھلے لہہ آئے آں۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ تسی ویکھ رہے ہو روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل یوٹیوب فیضان ولیج ولاگز دے 555 نوں سبسکرائب کرو۔ اج دے ولاگ وچ میں چلیا ہاں صوفی احمد علی آپدے پتریر کول۔ اوہناں کول محمد یار کھچی آ رہے نے، استاد نے گھوڑے نوں، اوہ ڈانس سکھاندے نے۔ تے ڈانس جیہڑا ہے نا، دریائے راوی دے ایریے دے وچ ڈانس دا ول سکھاندے پئے نے، اوہنوں سبق سکھا رہے نے گھوڑے نوں۔ تے میں چاہ کے ولاگ بناواں، تہاڈی خدمت تے بھیجنا، تہانوں ضرور پسند ہوسی۔ سانوں کمنٹ کر کے دسنا اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا۔ جی استاد محمد یار کھچی پہنچ آئے نے جی ساڈے کول، انتظار کر رہیا سے استاد محمد یار دی۔ السلام علیکم محمد یار، کی حال ہے بھائی؟ بالکل۔ ہور طبیعت سے ٹھیک، بال بچے؟ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ تے محمد یار کھچی، گھوڑے نوں ڈانس دا ول سکھاون والے استاد ساڈے قابل احترام محترم پہنچ آئے نے تے احمد علی چوڑیاں شوڑیاں پا رہیا ہے گھوڑے نوں۔ کڑیاں، کڑیاں۔ کڑیاں۔ تے جو سسٹم استاد نے ایہناں نوں دسیا ہویا تھوڑا جیہا، اوہ فٹ کر رہے نے۔ تے استاد محمد یار کھچی صاحب، منڈی تاندلہ؟ ہاں جی، تھانہ باہلک۔ تھانہ باہلک، منڈی تاندلہ، ضلع فیصل آباد توں تشریف لیائے نے۔ تے اسی دل دی گہرائیاں نال ایہناں نوں خوش آمدید آکھنے آں۔ ایہناں دی مہربانی اے، ایہہ بڑا مشکل نال ٹائم کڈھدے نے تے ساڈے کول ایہہ گھوڑا پھدن واسطے، ایہنوں ول سکھاون واسطے آندے نے۔ کافی سارے ہور وی ایتھے گھوڑے ہن ساڈے ارد گرد دے، اوہناں نوں وی ایہہ استاد ول سکھا رہے نے۔ تے دریائے راوی دا تسی مگر ایہہ فصل ویکھ رہے نے مٹراں دی، تے پانی تے اوہ پتھر جیہڑے ہن کھمب تے، تسی دریائے راوی دے ایریے دے وچ اسی کھڑے ہاں۔ تے صوفی احمد علی، میرا پتریر صوفی احمد علی فتیانہ، بڑا گھوڑے دا شوق رکھدے نے تے ایہناں کول ماشاءاللہ مال وی کافی سارا ہے۔ بڑے محنتی شخص نے، زمیندار نے، ساڈے جٹ بھرا نے، ساڈے اپنے ویر، ایہہ وڈے ویر نے صوفی احمد علی فتیانہ صاحب۔ صوفی احمد علی، کوئی گھوڑے دے بارے سانوں چند خصوصیات تسی دسو بھئی ایہدی خاصیت کی ہے؟ ایہدی جی خاصیت ہے بھئی ایہہ بہت رزقاں چ رزق نے، ایہہ جانور جیہڑے نے ایہہ فرشتے ہوندے۔ ٹھیک ہے۔ گھوڑا رکھنا، ایہدی خدمت کرنی، جی۔ ایہہ اک ثواب ہے۔ ایہہ اپنے حضور پاک وی اس تے سواری کیتی۔ سواری کیتی۔ تے بہت ہی سیانا جانور ہے اور کرماں والا ہے۔ جی۔ مال وچ کھڑا ہوئے، کول بندہ بیٹھا ہوئے، برکت والا جانور۔ ایہہ دوئے مال توں ایہدی وکھری ڈھیری ہوندی۔ ٹھیک۔ گھوڑی یا گھوڑا اس بندے نوں رب دیندا جس تے رب راضی ہووے۔ اس تے احمد علی کوئی کوئی شوق کردا ہے یار۔ ایہہ جی مڑے نا بھئی جیہڑے بندیاں نوں شوق ہوندی، انہاں نوں ایہدے قدر دا پتہ ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ تے جیہڑے بندیاں نوں ایہدے قدر دا نہیں پتہ، انہاں دا آکھنا پر کی کرنا گھوڑے نوں۔ ہاں جی۔ ایہہ جی اک ایسی چیز ہے بھئی ایہہ بندے دا زندگی دا ساتھی۔ جی۔ ایہدے اُتے چڑھ بہو، جدے دل کرے توں لگا وا تے گھوڑے تے تینوں ڈر نہ لگسی۔ ہاں جی، ہاں جی۔ انج معلوم ہوسی میں تے تیری تک نہ پوسی بھئی میں چودھری بندہ۔ چودھری بندہ۔ ہاں، مطلب بندے تے شعور ودھا دیندا ہے۔ اک مرد جانور ہے۔ مرد جانور ہے۔ نالے رات دے سمرے توں جدے دل کری اینوں لے جا، توں تینوں راہ بھل گیا۔ ہاں۔ توں ایہدے اُتے چڑھ جا۔ ہاں۔ توں ایہدی واگاں ڈھلیاں کر، تینوں گھر لے جاوے۔ واہ، عقل مند جانور۔ عقل مند جانور ہے، بہت سیانا۔ ہاں۔ تے مالک دی بڑی پہچان رکھدا ہے۔ جی۔ جیہڑے ایہدے خدمت گزار ہووے۔ مالک دی عزت وی ودھیندا جدوں گھوڑے تے چڑھ کے سوار ہو کے جانا اے۔ ایہناں دا ذہن جی بندے توں ودھ ہوندا۔ ٹھیک اے۔ جیویں اک بندے دا ذہن ہوندا اے۔ ہاں جی۔ ایہناں دا ذہن ہوندا اے، بندے توں ودھ ہوندا۔ ہن اسی ایہنوں پھڑنے آں کم وچ۔ ہاں۔ گھوڑا کھڈائیندے پئے۔ کھڈاندے پئے نیں۔ محمد یار اپنا منڈی تاندلے کولوں۔ ہاں جی، استاد، قابل احترام استاد ساڈے پہنچ آئے نیں۔ محمد یار کھچی صاحب۔ کھچی صاحب۔ اس گھوڑا پھدیا ہویا اے، کوئی چار گھوڑے ہور وی اس پھدے ہوئے۔ ہاں جی، ہاں جی۔ اسی کوئی ایہنوں ہالی تے سبق وچ ول سکھائیندے پئے آں، کھڈا۔ سبق وچ، ٹھیک اے۔ ایہہ محمد یار آپ دی مرضی نال گھوڑے نوں، مطلب موڑن گے، سکھاون گے بھئی ایتھے انج کرنا اے، ایتھے انج کرنا اے۔ جاچ آوے گی گھوڑے نوں کھیڈن۔ آپ دے دماغ نال ایہناں دا دماغ رلاون گے۔ ہاں۔ اوہدے کولوں کم کراون گے گھوڑے کولوں، ٹھیک اے۔ ہن تسی انشاءاللہ تعالیٰ ایتھے بیٹھو گے تے بعد تے ویکھو گے۔ میں انشاءاللہ ولاگ بنانا۔ ہاں جی، ہاں جی۔ تہانوں پتہ لگے گا بھئی کیویں سکھائیندے پئے، کس طرح ایہنوں ول دسدے نیں۔ ٹھیک ہو گیا۔ استاد جی، قابل احترام محمد یار کھچی صاحب، سانوں نا 5-10 منٹ نا ٹائم دیوے، اساں ولاگ بنانا اے۔ تہاڈی منت کرنے آں، نہ نہ کریا۔ سانوں بارہ توں ہیپی بھائی ہوراں کمنٹ کیتے نیں، تسی دریا راوی دے وچ جیہڑا گھوڑا تسی نپدے رہے نیں، پچھلے سال آپاں ولاگ بنا کے بھیجیا ہویا اے، تے اوہدا تسی ولاگ بنا کے بھیجو۔ سانوں کمنٹ آیا، بڑا باقاعدہ فرمائش کیتی نیں انڈیا بھارت توں لوکاں نے، تے سانوں تھوڑا جیہا ٹائم دیویا، اسی ولاگ بنا لئیے۔ مہربانی۔ بنا لو جی، بنا لو تسی ولاگ۔ قابل احترام محمد یار کھچی صاحب گھوڑے نوں ول سکھا رہے نیں، ڈانس دا نپ رہے نیں، تسی ویکھ رہے نیں۔ تے اک جانور نوں جیہڑا ہے نا سکھانا، آپ دے دماغ نال رلا کے اوہنوں نچن ٹپن دا، ایہہ اک بہت عجیب منظر پیا۔ صوفی احمد علی، میرا پتریر، میرا وڈا ویر، ایہہ گھوڑا رکھدے نیں تے صوفی احمد علی ایہناں نوں جیہڑا ہے نا ڈانس دا ول سکھا رہے نیں، سبق دے رہے نیں محمد یار کھچی آف منڈی تاندلہ، ضلع فیصل آباد توں۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ دریائے راوی دے کنارے بالکل ساڈا گاؤں ہے تے اسی ایتھے ہی اج دا ولاگ جیہڑا ہے، ایہہ صوفی احمد علی میرے وڈے ویر وی پتریر ہن میرے، تے اوہناں گھوڑا بڑا شوق نال رکھیا ہویا ہے تے اوہناں نوں ڈانس دا ول سکھا رہے نیں۔ دریا راوی دے ایریے دے وچ اسی آ گئے آں تے ایتھے محمد یار کھچی صاحب قابل احترام استاد نیں تے بڑا ڈانس دا ول جیہڑا ہے نا سکھاندے نیں گھوڑیاں نوں۔ تے کافی سارے ارد گرد گاؤں دے وچ وی گھوڑے ہن تے اوہناں نوں وی قابل احترام استاد محمد یار کھچی جیہڑا ہے ول سکھاندے نیں۔ تے صوفی احمد علی دا گھوڑا اج ہی آ کے نپیا ایہنے تے ایہنوں ڈانس دا ول سکھا رہے نیں۔ تے اج دا ولاگ تہانوں اگر اچھا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے کہ اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب وی کرنا ہے، لائک we کرنا ہے، اگے دوستاں شیئر وی کرنا ہے۔ ویڈیو پوری واچ کرنی، تہانوں پنجاب راوی دا ولاگ ویکھ کے بڑا مزہ آئے گا۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ مگر پیٹر دی آواز ہی تہانوں سنائی دے رہی ہے۔ کھمب تے پیٹر چلیا کھڑا ہے۔ لوکی اج کل فصلاں نوں پانی لا رہے نیں، کنکاں نوں۔ صوفی احمد علی میرے وڈے بابے دے پتر نیں۔ ایہہ گھوڑا جیہڑا ہے نا ڈانس کرا رہے نیں۔ سیانے کہندے نیں، ایہہ گھوڑا جیہڑا ہے نا، گھوڑا سلطاناں کول تے مجھاں وریاماں کول۔ تے اللہ دے ایہہ سچے نبی دا پاک فرمان ہے تے گھوڑے اوتھے ہوندے نیں جتھے اللہ دی ذات پاک جس تے بندے تے راضی ہووے۔ تے قیامت تک ایہہ خیر بھلیائی دا جیہڑا ہے نا، گھوڑا اک بندے دا ساتھی ہے تے جس تے رب راضی ہوندا ہے، اس کول گھوڑا ہوندا ہے۔ گھوڑا بڑا برکت والا جانور ہوندا ہے، بڑا برکت والا جانور ہوندا ہے تے بڑا دماغ والا ہوندا ہے۔ ایندے وچ اللہ دی ذات پاک نے اک دماغ جیہڑا ہے نا، بڑا انوکھا رکھیا ہے کہ بندے دے نالوں وی ایندی، گھوڑے دی جیہڑی نا سوچ، اوہ اچھی ہوندی ہے۔ بندے دے دماغ دے نال دماغ رلانا پوندا ہے گھوڑے نوں۔ ساڈے ڈیریاں ڈنڈیاں تے ساڈے وڈکیاں کول گھوڑے گھوڑیاں دیسی ہوندے ہن۔ ساڈے دادے، ساڈے بابے رکھدے ہن۔ اج توں کوئی 30-40 سال پہلے۔ سیانے کہندے نے، گھوڑا سواری جیہڑی ہے نا، دن دی سواری ایہہ بندے دی مرضی نال، تے رات دی سواری جیہڑی ہے نا، کسے جنگل وچ جا کے چھڈ دیو، کسے ریگستان وچ چھڈ دیو، تے تہانوں گھوڑا جیہڑا ہے نا، کڈھ کے تے اتھوں لے آسی۔ سیانے کہندے نے، ایہہ گھوڑے جیہڑے ہن نا، ایہہ ریگستان تے جنگل دے وچوں رات دے وقت وی تہانوں، رستہ بھل جاؤ تے مشکل دے وقت وچ وی تہانوں ایہہ آپے گھر لے آسن۔ انہاں چ اتنا اک دماغ ہوندا ہے۔ تے سیانے کہندے نے بھئی گھوڑا جے کر کسے جنگل چ، ریگستان چ پانی کھڑا ہووے تے اوہنوں چیک کرنا ہووے بھئی پانی پیون دے لائق دا ہے یا نہیں ہے، تے اوہ گھوڑے نوں پواؤ۔ اگر گھوڑا پانی پی لوے تے پیون دے قابل ہے، اگر نہ پیوے تے اوہ پانی جیہڑا ہے نا، اوہ پیون دے قابل نہیں ہے۔ تے گھوڑا، اللہ دی ذات پاک نے ایندے وچ اتنا اک دماغ دا جیہڑا ہے نا، اک انوکھا سسٹم ہے۔ تے تسی ویکھ رہے نے پنجاب راوی توں جیہڑا ہے نا، گھوڑا ڈانس سکھا رہے نے۔ صوفی احمد علی نے گھوڑا رکھیا ہویا ہے۔ تے اج دا ولاگ تہاڈی خدمت بھیجنے آں، تہانوں ضرور پسند ہوسی۔ گھوڑا بڑا عقل دانا جانور ہوندا ہے۔ تے ایہہ تسی ویکھ رہے نے تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب وی کرنا ہے، لائک we کرنا ہے، اگے دوستاں شیئر وی کرنا ہے۔ پنجاب راوی دا اج دا ولاگ جیہڑا ہے تہاڈی خدمت بھیج رہے ہاں، تہانوں ضرور پسند ہوسی۔ سانوں کمنٹ کر کے دسنا ہے کہ اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ ایہہ صوفی احمد علی، ایہہ میرا پتریر، میرا وڈا ویر ہے۔ انہاں دے ایہہ گھوڑے دا جیہڑا ہے نا، سبق دے رہے نے محمد یار کھچی۔ ایہہ منڈی تاندلہ، تھانہ بلخ، ضلع فیصل آباد توں تشریف لیائے نے۔ تے فیر اوہ دوسریاں کڑیاں جیہڑیاں ہن نا، احمد علی لے کے آ رہے نے، دوسریاں کڑیاں دو دو کڑیاں پاؤ نے۔ بولیا کر توں سانگ نہ۔ ہاں۔ مڑ میں کو نہ گلاں کریں، مجھیں دیاں، گائیں دیاں، دے سارے وگ جیویں چھڑے بندے۔ ایویں گل۔ تے جنگو لئی، ہاں۔ اوہ گھر میں کو سین بڑھانا۔ اس آکھیا دے سچا۔ صحیح گل۔ میں کہیا توں ایتھے اتاں دو ڈاگاں بھر کے توں پچھے ہٹوں میں۔ تینوں گولی ماراں گا جا مک۔ اتھاڑ پاؤں۔ اوہ پیاں دا بڑا پسند انہاں نوں آیا سی ولاگ۔ اس جانور نوں جتنا تسی پیار کرسو نا، اتنا ایہہ انسان نال ہی محبت رکھسی۔ ہاں۔ دیکھو نا، پسینو پسینی ہویا کھڑا، تہاڈا پسینہ دکھ رہیا ہے۔ اوہ نا گھوڑے ساڈے دا ہن منہ تے جان والا ہویا کھڑا۔ ہاں جی۔ ہاں۔ اوہ ایک ہک جو بنائی رکھے۔ اوہ نہ آکھنا چنگے استاد لگے ہوئے نے۔ ہاں۔ دریا راوی دا پانی تسی ویکھ رہے ہو۔ ایتھے پانی جیہڑا ہے نا گرمیاں نوں آؤندا ہے تے اس واری تھوڑا جیہا آیا ہے تے اسی ایہہ بڈھ جیہڑا ہے نا دریا راوی دے ایریے دے وچ جیہڑا ہے نا گھوڑا ڈانس سکھوا رہے ہاں۔ کئی بھائی شوقین نیزہ بازی دے ہوندے نیں، کئی روڈ دے ہوندے نیں، کئی چوکھڑی دے ہوندے نیں۔ ایہنوں چوکھڑی، ایہہ جیہڑا ہے نا ڈانس، چوکھڑی ڈانس سکھا رہے نیں۔ صوفی احمد علی دا گھوڑا جیہڑا ہے نا، دیسی گھوڑا پنجاب راوی دا، اج دا ولاگ جیہڑا ہے نا تہاڈی خدمت تے بھیج رہیا ہاں۔ گھوڑا ڈانس سبق، یعنی کہ ہالی سبق دے رہیا ہاں اوہنوں۔ پورا ڈانس دا مکمل ول نہیں آندا، چوکھڑی the dance the ول سکھا رہے نیں، سبق دے رہے نیں گھوڑے نوں۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ ساڈا یوٹیوب چینل فیضان ولیج ولاگز 555 نوں سبسکرائب کرنا ہے، اگے دوستاں شیئر کرنا ہے تے ویڈیو پوری واچ کرنی۔ پنجاب راوی دا تہانوں ولاگ ویکھ کے بڑا مزہ آئے گا۔ صوفی احمد علی دا گھوڑے نوں ڈانس جیہڑا ہے نا چوکھڑا ول سکھا رہے نیں، سبق دے رہے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ گھوڑے دے شوکار تسی سن رہے نیں، پسینے پسینے ہویا کھڑا ہے۔ احمد علی، اک کڑی ڈگ پئی اے، کڑی اک ڈگ پئی۔ تے ساڈے پنجاب راوی، ضلع ساہیوال دے دریائے راوی دا تسی منظر ویکھ رہے نیں۔ فصلاں دا اٹھاڑ جیہڑا ہے نا، مٹر ماشاءاللہ بڑے بہترین کھڑے نیں، کتنے پھلاں نال بھرے ہوئے نیں تے پھلیاں نال وی لدے کھڑے نیں۔ تے ماشاءاللہ ایہہ بڑی پیاری فصل ہے، 3 مہینیاں دے وچ جیہڑا ہے نا ایہہ فصل تیار ہو جاندی ہے۔ تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ اج دا ولاگ تہاڈی خدمت وچ بھیج رہیا ہے۔ دریائے راوی دے اک گھوڑا ڈانس سبق دے رہے نیں محمد یار کھچی۔ تے اج دا ولاگ تہانوں پسند آوے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔ آہ بکریاں تسی ویکھ رہے نیں، دیسی بکریاں پنجاب راوی دیاں۔ ایہہ جانور جیہڑے ہن نا، ایہہ کھلا زیادہ کھاندے نیں، کھلا چر کے راضی رہندے نیں۔ دریا دے ایریے دے وچ ایہہ ہن علی بھائی لئی جاندا ہے تے چرائی تے، کدوں گھاہ کھاسن، کدوں کوئی درخت دے چھاپے چھوپے کھاسن۔ تے ایہہ اس طرح دے ہوندے نیں جانور وی، بڑا راضی ہو جاندے نیں۔ تے سیر بڑی کردے نیں دریا دے ایریے دے وچ نا، صبح توں تقریباً 4-5 وجے تائیں نا۔ تے ہن ایہناں نوں چراوے گا۔ علی مائی، کدے کوئی مٹر مٹر نہیں جھلے نہیں؟ اچھا، چلو، اودھر لے کے جا رہیا۔ دوسرے وی آئے ہوسن، بھٹے وی۔ ٹھیک۔ ایہہ اتاں پیٹر چلیا کھڑا ہے، اوہدی آواز تسی سن رہے نیں۔ پچھے شور تاں ہوسی ساڈے ولاگ ہی، لیکن اسی بس کوئی مطلب ہر بندہ ہی آپ دے کماں چ مصروف ہے، آپو آپ دے صبح اٹھیندے نیں، کم کاج دے وچ مصروف ہو جاندے نیں۔ کوئی مال وچ، کوئی بکریاں وچ، کوئی کیویں، کوئی کیویں بس۔ جی، ایہہ گھوڑے دا ولاگ اج تہانوں ضرور پسند آیا ہوسی تے سانوں کمنٹ کر کے دسنا ہے بھئی تہانوں کس طرح دا لگا۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فریانہ لیندے اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا ہے، سانوں دعاواں چ یاد رکھنا ہے۔ کل نویں ولاگ تے نویں ویڈیو نال تہاڈی خدمت پیش ہوساں۔ تب تک اللہ حافظ۔